سارے سنن والے دوستاں، سجناں، متراں، بیلیاں، بزرگاں نوں صادق بھٹی محبتاں بھریا سلام عرض کردا اے۔ میں سارے دوستاں صاحباناں دا بہت شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں کردے نیں۔ تہاڈیاں محبتاں دا تے تہاڈے پیار دا میں بہت شکریہ ادا کرنا۔ اج میں جناب دی خدمت وچ داستان سسی دا آخری تیسرا حصہ پیش کر رہیا تے گا کے سنا رہیا اے صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں لالا جی جی ایس سٹوڈیو والے۔ داستان سسی شہزادی دا جتھوں میں دوسرا حصہ چھڈیا سی، اوتھوں ہی میں جناب دی خدمت وچ تیسرا حصہ پیش کر رہیا۔ آ کروان پنن خان نوں اونٹھ دے کچاوے وچ پا کے راہی ہو جاندے نیں۔ سسی شہزادی دنے اٹھی تے پنن خان نظر نہیں آیا۔ سسی دے ہاڑے صادق بھٹی دے پیش کرنے، اوہ کس طرح ہاڑے کردی اے۔ پتہ ہوندا جے پنوں ٹر جانا، میں کاہنوں تتی سوندی۔ کٹ کے لون وچ اکھاں دے پاندی، میں چھیج دوالے پاؤندی۔ صادقا جے پنوں نے جانا، میں پکڑ موات کھلوندی۔ سسی شہزادی پنن خان نال اک ورلاپ کردی اے، اوہ کیہڑا کردی اے؟ میں آں تیری توں مالک ایں میرا، تے توں ہی ایں میرا سائیں، تے ہور کوئی نہیں۔ اکو ہی مینوں آسرا ای تیرا، تیریاں ہین پناہیں، چھڈ نہ جائیں۔ مندے امل میرے دیاں گلاں، ہوون تھائیں تھائیں توں پردے پائیں۔ قصور بندہ میں قصوریاں بندہ، تے اوڑک ہاں گناہیں، توں کرم کمائیں۔ سسی آکھے، باجھ نصیبوں ڈھکدے ڈھوک ولے، میں کی دوست بلوچا دیواں، لکھیا پے گئی پلے۔ ہور کی جاساں میں شہر کیچم نوں، سنگ ساتھی لد چلے۔ قصور بندہ کے تھل پئے بھخدے وے، پر پنچھی نہ ہلے۔ سسی اوتھے ہاڑے کردی اے، جو کیہڑے کردی اے؟ سسی آکھے وی باجھ نصیبوں تے ڈھکدے ڈھوک ولے، میں کی دوست بلوچاں دیواں، لکھیا پے گئی پلے۔ ہور کی جاساں میں شہر کیچم نوں، سنگ ساتھی لد چلے۔ قصور بندہ اگے تھل پئے بھخدے او، پر پنچھی نہ ہلے۔ آ سسی شہزادی تھلاں وچ لگی پھردی اے، رتیاں ریتاں تے ٹری پھردی اے، پنوں پنوں کردی پھردی اے۔ پنن خان نظر نہیں آ رہیا۔ سسی اوتھے کیہڑیاں دلیلاں کردی تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ او سسی آکھے میں دیس پنن دے وے کیہڑیاں نال سلنگاں جاں۔ او سسی آکھے میں دیس پنن دے وے کیہڑیاں نال سلنگاں جاں۔ پر ہوون پر وی نوری ہوون، اڈ کے وانگ پتنگاں جاں۔ گیری رنگے رنگا کے چولا، رل کے سنگ ملنگاں جاں۔ قصور بندہ جے میں ہوواں بیگالن وے، کیچم ویچن میں ونگاں جاں۔ سسی شہزادی پنن خان دے عشق وچ کملی جھلی شدین ہو جاندی تے اوہ کی آہندی اے؟ آ سسی آکھے میں دیس پنن دے کیہڑیاں نال سلنگاں جاں، پر ہوون پر نوری ہوون، اڈ کے وانگ پتنگاں جاں۔ قصور بندہ جے میں ہوواں بگالن وے، کیچم ویچن میں ونگاں جاں۔ سسی شہزادی تپدیاں تھلاں اتے لگی پھردی اے تے پنن پنن کردی پھردی، پنن خان نظر نہیں آندا۔ سسی دے ہاڑے صادق بھٹی دے پیش کرنے، اوہ کس طرح ہاڑے کردی اے؟ چڑھ چڑھ کیچم دے ٹبیاں اتے تتی واجاں یار نوں مارے۔ نیناں والیا وے موڑ مہاراں، میرے روندے نی نین وچارے۔ لگدیاں توڑ پریتاں نتھوں دے کے عمراں دے لارے۔ ادھ وچکار کیوں سٹ سجنا جاویں کڈی دور کنارے۔ سسی شہزادی پنن خان دی جدائی وچ تڑفدی پئی اے۔ چڑھ چڑھ کیچم دے ٹبیاں اتے تتی وین کرے ون ون دے۔ چھال مارے او ڈگے بے وس، تے چمدی کھرے سجن دے۔ سسی شہزادی تھلاں وچ ٹری پھردی اے، تڑفدی پھردی اے، اللہ تعالیٰ نال مخاطب ہو کے اک گل کردی اے۔ او کیہڑی کردی اے؟ سسی شہزادی آہندی اے، توں تے اوہناں دا نہیں ساں سکا بنیا جیہڑے پیارے نبی دے نواسے سن، تے میں کون آں؟ وے توں سکیاں دا سکا نہ بنیو، میں کون مسکین گدا۔ ربا اکھیں ویکھ کے آیا نی ترس تینوں، اکھیں ویکھ کے آیا نی ترس تینوں، جو کجھ ہوئی بیتی کربلا ربا۔ جو کجھ آکھنی آں ایہہ وی جاننی آں، تینوں آکھنا نہیں روا ربا۔ ساری عمر دے بھل بخشا عظمت، ساری عمر دی بھل بخشا عظمت، ڈیرے خان دے پچھاں پرتا ربا۔ سسی شہزادی اللہ تعالیٰ نوں کی کہندی اے؟ اپنے محبوب نوں توں اپنے کول بلانا ایں تے میرے واسطے ساری جدائی لکھی آ۔ اتوں اللہ تعالیٰ نے عزرائیل نوں گھلیا، آکھیا، عزرائیلا، جا تھلاں وچ اک عاشق تڑفدا پیا، اوہدی جان لے کے آ۔ عزرائیل سسی دی جان لین واسطے کس طرح آؤندا اے، صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں۔ عزرائیل خدا دے حکم سیتی لین سسی غریب دی جان آیا۔ اگاں ویہندیاں گیا سو بھل پچھاں، اگاں ویہندیاں گیا سو بھل پچھاں، نظروں ہور دا ہور بیان آیا۔ ہتھ رکھ کے چھاتی تے اگاں ودھیا، ہتھ رکھ کے چھاتی تے اگاں ودھیا، جان لین دا جدوں امتحان آیا۔ قبض کرن لگا جدوں جان اوہدی، قبض کرن لگا جدوں جان اوہدی، سسی سمجھیا ایہہ میرا خان آیا۔ ایہہ نہ سمجھیں کیویں میں جان دینی، مدے میری نی وچ سیان آیا۔ سسی شہزادی نے عزرائیل نوں کہیا، عزرائیلا، ایہہ نہ سمجھیں کیویں میں تینوں جاندی نہیں۔ سسی شہزادی ملک الموت نوں کی آہندی اے؟ میں تے جاننی آں ملک الموت تیتھوں، کرن وے سسی دی چوک ویران آیا۔ اک گل دا ادب مینوں ماردا اے، اک گل دا ادب مینوں ماردا اے، میرے یار دی پہن کے شان آیا اے، میرے وے پنوں دی بن کے شکل آیا اے، میرے پنوں دی بن کے وے شکل آیا اے، پورا کر وے جو فرمان آیا۔ عزرائیل تے سندیاں حکم فوری جھٹ اتاں نوں شاک لگا دتی۔ جو جو آکھیا سسی نے نال غصے، جو جو آکھیا سسی نے نال غصے، ساری رب نوں گل سنا دتی۔ عزرائیل فرشتے نے جا کے اللہ تعالیٰ نوں آکھیا، یا باری تعالیٰ، میں غوثاں، ولیاں، پیغمبراں، قطباں دے گیا واں، میرے نال ایہنے کسے سوال جواب نہیں کیتے۔ سسی اک عورت ہو کے میرے نال اینیاں گلاں کیتیاں نیں، تیرا ایہہ کی بھیت اے؟ اللہ تعالیٰ فرشتے نوں فرماندا اے تے اوہ کی فرماندا اے؟ تساں ملکو کی دھند نی پائی ہوئی اے، سچ پچھو تے اوہدا قصور کوئی نہیں، جتھے کھڑی اے آپ کھڑائی ہوئی اے۔ سچ پچھو تے پنوں دے روپ وچوں ای اوہنوں اپنی میں شکل وکھائی ہوئی اے۔ اوہ نہیں جاندے رب بے مثل صوفی، اوہ نہیں جاندے رب بے مثل صوفی، صفت ذات وچوں جنہاں پائی ہوئی اے۔ اللہ تعالیٰ نے عزرائیل نوں آکھیا، عزرائیلا، جا سسی شہزادی دی جان لے کے آ۔ عزرائیل آ کے سسی شہزادی دی جان لے کے چلا جاندا اے۔ اودھروں اللہ تعالیٰ منکر تے نکیر نوں آکھیا، اے منکر نکیر، جاؤ سسی دا حساب لے کے آؤ۔ اللہ تعالیٰ اوہناں نال گل کردا، اوہ کیہڑی کردا؟ ہویا منکر نکیر نوں حکم ربی، تسی سسی دا لوو حساب جا کے۔ اوہ وی صدق یقین دی جمی ہوئی اے، اوہ وی صدق یقین دی جمی ہوئی اے۔ اوہنوں پچھیو ادب دے نال جا کے، جدوں قبر دے وچ نمودار سسی منکر نکیر نوں ویکھدی اے۔ شرماں رکھیں وے خان بلوچ میرے، سسی کیچ نوں متھڑا پئی ٹیکدی اے۔ منکر تے نکیر نے آکھیا، سسیے، توں کیہڑے خان نوں لبھنی؟ اسیں اللہ تعالیٰ دے بھیجے فرشتے آئے آں، سانوں حساب دے، تیرا رب کون اے، تیرا رسول کون اے؟ آ تے منکر تے نکیر کی کہندے نیں؟ اٹھ سسیے دے حساب سانوں، اسیں نئیں رب دا لے فرمان آئے، ساڈا کم اے حساب کتاب لینا۔ ساڈا کم اے حساب کتاب لینا، اسیں اس دا حکم پجان آئے۔ سسی اٹھ کے غمی نال کہن لگی، تسیں میری نئیں وچ سیان آئے، تساں نال میں بھل کے وے بول بیٹھی۔ تساں نال میں بھل کے وے بول بیٹھی، میں تے سمجھیا سی میرے خان آئے۔ منکر تے نکیر نے آکھیا، سسیے، اسیں اللہ تعالیٰ دے بھیجے فرشتے آئے آں، سانوں حساب دے، تیرا رب کون اے، تیرا رسول کون اے، سانوں دیر نہ کر۔ آ تے فرشتے کی آہندے نیں؟ ایتھے تھڑک جاندے تاج پوش والے، پوش والے، آہو پوش والے، جیہڑے اسیں فرشتے کھڑے ہوئے آں۔ کرے نی رعب دے نال سردار گلاں، کرے رعب دے نال سردار گلاں، آدم جام دے اسیں کوئی پھڑے ہوئے آں۔ سسی آکھیا، ہور میں جاندی نئیں، پنوں باجھ نئیں کوئی سلطان میرا، جامن میری نجات دا خان پنن۔ جامن میری نجات دا خان پنن، جیہڑا جاندا خاص پرواز میرا۔ سسی آکھیا اے پراں رہن دیو، میرے نال حساب دا زور کی اے؟ جے کر خان میرا میرے نال ہوئے، فیر وی دوواں جہاناں چ تھوڑ کی اے؟ اللہ تعالیٰ فرشتیاں نوں فرماندا اے تے اوہ کی فرماندا اے؟ کھولو روح تے کرو آزادے دی، جھوٹے عشق دی پینگھ تے لہن دیو۔ جے خان سردار نوں رب کہندی، جے خان سردار نوں رب کہندی، میں وی معاف کیتا اینوں کہن دیو۔ آ منکر تے نکیر نے اینی گل سنی، آ تے اوتھوں جان لگدے نیں تے سسی اوہناں نوں کی آہندی اے؟ لگے ٹرن فرشتے تے کہیا سسی، جان والیو کرم کمائی جایو، جاندے جاندے مکران تھی لنگھ جایو۔ جاندے جاندے مکران تھی لنگھ جایو، بھار میری فریاد دا چائی جایو۔ پنوں کیچ مکران دے بادشاہ نوں میرا حال احوال سنائی جایو۔ اوہنوں آکھنا کیچ دیا وے خانا، تینوں ہن تے آونا چاہیدا اے۔ صدقے بدر منیر دے سوہنیا وے، صدقے بدر منیر دے سوہنیا وے، چانن قبر وچ لاونا چاہیدا اے۔ میرے وے سردار جے شک سمجھے، مینوں ہور ازماونا چاہیدا اے۔ میرے وے سردار جے شک سمجھے، مینوں ہور ازماونا چاہیدا اے۔ میرے دوستو، بزرگو، سجنو، مترو، بیلیو، ایسے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔